حادثہ تے بکھیڑا شروع ہے. اس دی کی وجہ؟ اس دی وجہ اے بھی اساں اللہ دے قرآن کولوں تے اللہ دے پاک پیغمبر دے ارشادات کولوں روشنی دے اینا اسباب کولوں روشنی دے اینا چراغاں کولوں اساں دور ہو گئے ہیں. ساڈے دلاں تے سختی دا، ساڈے دلاں تے دنیا داری دا، مادیت پرستی دا اندھیرا چھایا. جنہاں روشنیاں نال دل نے روشن ہونا یا اساں انہاں روشنیاں نو اپنے واسطے عیب سمجھ لیا. ہے جی توجہ ہے، توجہ ادے کے ادے توجہ ادائی رکھنی. اللہ دا قرآن روشنی ہے کہ نہیں؟ زور نال بولو. تے اگر کمرے چ بلب نہ ہوئے تو واتے قرآن پاک پہ ہوئے تا نظر آندی آن دیواراں شباراں. ادھا مطلب ہے ظاہری روشنی نہیں. ایک کیڑی روشنی؟ زور نال بولو. اچھا چلو میں تو ان سنا دے ہوں. علامہ حالی اکدل اتر کر ہرا سے سوئے قوم آیا اور ایک نسخے کیمیا ساتھ لایا. ایک کہندہ تذکرہ ساڑھے پاک پیغمبر جنہ دا تذکرہ پہ سن دے آئے. اتر کر ہرا سے سوئے قوم آیا اور ایک نسخے کیمیا ساتھ لایا. عرب جس پہ کرنوں سے تھا جہل چھایا، پلٹ دی بس ایک آن میں اس کی کایا. او صدیاں تو جنہ دے دلاں تے جہالت دے اندھیریاں دے دبیز پردے آئے ہوئے آئے. انہاں پردیاں نو اللہ دے پاک پیغمبر نے ان بدلیا تے پلٹیا. بھئی تھوڑے عرصے دے اندر جڑے لوگ ایک دوسرے دے خون دے پیاسے آئیں اللہ دے قرآن دی محبت علی دعوت سن کے ایک دوسرے واسطے شیر تے شکر بن. ہاں بلکہ قرآن پاک کیوں نہ پڑھا؟ اللہ دا قرآن آقدہ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا. او اندھیرے چا مگٹویاں اندھیرے چ ہاتھ پیر مارنا لے ہو. آؤ تو انو رستہ دساں روشنی دا. وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ. اللہ ایک رسی لڑکائی نے آسمانہ تو آؤ اس دے نال چمبڑ ونجو. وَاعْتَصِمُوا دا مانا چمٹ جاؤ. وَاعْتَصِمُوا مضبوطی سے پکڑو تھام لو اسے بِحَبْلِ اللَّهِ اللہ دی اس رسی نو. تے جڑے ویلے اس رسی دے نال چپک سو تے چمٹ سونا تو جڑا تفرق تے تشدد پہ نظر آندانا کسے دمو کدائیے کسے دمو کدائیے. او آدھا اے ٹھیک نہیں تے اے آدھا او ٹھیک نہیں. ایک دوسرے دے باہم دستو گریبان ہونا انہاں سارے دکھاں دا علاج فرقہ واریت دا علاج تفرق تے تشدد دا علاج نے اللہ دا قرآن. لا تفرقوا قرآن نال چپکو تے فرقے نہ بناؤ. قرآن نال چپکو تے وکھرے وکھرے نہ ہو جڑ کے رہو. اللہ مسلمانوں نو جڑن دی توفیق دے. وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا. یاد کرو نا ایک زمانہ ہو آئی جس زمانے دے اندر تساں ایک دوسرے دے دشمن آئے ایک دوسرے دے خون دے پیاسے آئے.
معمولی معمولی گلاں تو لڑائیاں شروع ہوندیاں تے 40 سال تے 100 سال تک لڑدے راندے ہوندے آئے اکھے کبھی گھوڑا آگے بڑھانے پہ جھگڑا لبے جو کہیں آنے جانے پہ جھگڑا او جناب تلوار نکل آئیے رولا کیڑی شہدہ جنے اس بندے دی اٹھنی میرے کھیت چاہ کے تے چر گئی ہے